شوکت جی۔ ایہہ اک نا، میں تہانوں ہن جیہڑی نظم سناؤن لگا نا، جی، جی۔ ایہدے وچ میں اک لفظ سنیا سی، پگ۔ اوہ نا ڈاکٹر ذاکر نائک نہیں جے سندے ہوندے؟ جی، جی۔ اوہنوں کسے آکھیا وی آہ جیہڑا درسِ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ترجمہ نہیں سی ہویا تے آہ حدیثاں سنائیاں۔ اوہنے آکھیا وی اس طرح نا اوہ کوئی لفظ سی اوہناں دا بحث سی جیہدے وچ ایہناں لفظ پگ، اوہنے آکھیا پگ جیہڑے نیں یورپ والے، اوہ سددے پولیس مین نوں، تے ساڈے قرآن پاک چ وی پگ ساڈے تے حرام اے۔ صحیح۔ ہن ایہدا مطلب پولیس مین دا گوشت ساڈے تے حرام اے۔ لفظاں دی جتھوں نا بناوٹ بدل جاندی۔ عربی دے وچ پگ لفظ۔ ہاں، پگ لفظ جیہڑا نا، اوہ سور دے نال ہم معنی اے۔ ٹھیک۔ تے پگ لفظ اوہ پولیس مین نوں وی سد لیندے نیں۔ ٹھیک اے۔ اوہ مینوں لفظ پگ لگا تے میں ردیف جیہڑا نا اوہ لے کے نا تے مینوں نا اک غزل لکھ دتی۔ ہے وی جو، تے نالے میرے ذہن چ پتا کی سی جے؟ اوہ جیہڑا بہاولپور یونیورسٹی نہیں، اوہ بشیر جیہڑا، اوہ طارق بشیر، اوہ ایڈے موٹے منہ والا۔ تے اوہدے منڈے نے جیہڑا گند گھولیا، میرے اوہ وی ذہن سی۔ تے میں کہیا ایڈے ایڈے بوتھیاں والے پگ نیں ایتھے۔ ہیوی جثے بوتھے پگ، اک دوجے توں، ہیوی جثے بوتھے بگ۔ ایہہ بگ تے پگ قافیہ اے۔ ٹھیک ہو گیا۔ ہیوی جثے بوتھے بگ، اک دوجے توں وڈے پگ، ہر اک فصل اجاڑی جان، چھڈدے نہیں جے اک وی ٹگ۔ حوصلے نال۔ ہیوی جثے بوتھے بگ، اک دوجے توں وڈے پگ، ہر اک فصل اجاڑی جان، چھڈدے نہیں جے اک وی ٹگ۔ ٹگ جاندے ہو؟ ٹاہنی جیہڑی۔ جی، جی۔ چھڈدے نہیں جے اک وی ٹگ، اوہ مجھ بھانڈا بھر دیوے۔ اوہ مجھ بھانڈا بھر دیوے، جس دے دُدھ تے آوے جھگ۔ اوہ مجھ بھانڈا بھر دیوے، جس دے دُدھ تے آوے جھگ۔ تگڑا اوہنوں مارے نہ، جیہڑا اگوں پیندا اے چھگ۔ تگڑا اوہنوں مارے نہ، جیہڑا اگوں جاوے چھگ۔ مرداں وانگ مقابلہ کر، ایویں پیراں وچ نہ ڈگ۔ مرداں وانگ مقابلہ کر، ایویں پیراں تے نہ ڈگ۔ پوڈر پی کے تے، پوڈری، آہ جیہڑا چٹا نہیں پیندے؟ جی۔ پوڈری پوڈر پی کے تے بن جاندے مہاراج تے مگ، اوہناں نوں جہاز سددے نیں مہاراج۔ اوہ پئے ہوندے نیں پلاٹاں دے وچ۔ پوڈری پوڈر پی کے تے بن جاندے مہاراج تے مگ، تے سیک زیادہ پا دا ٹھنڈ، محاورے دا استعمال۔ جی۔ ہن آہندے آ ٹھنڈ پئی آ، ہن نگھ ہوئی آ۔ ایہہ ساڈے نا جدوں ہن ہور چوب، ہور رجیاں آرام آیا ای اوہناں چ۔ سیک زیادہ پا دا ٹھنڈ، پالا باہلا کردا نگھ۔ ہے نا، دو تضاد آ گئے، سندِ تضاد دا استعمال۔ سیک زیادہ پا دا ٹھنڈ، پالا باہلا کردا نگھ۔ انور اپنا آپ لکا، سر دے اتے رکھ لے وگ۔ انور اپنا آپ لکا، سر دے اتے رکھ لے وگ۔ ہیوی جثے بوتھے بگ، اک دوجے توں وڈے پگ۔ اللہ تہاڈے ساریاں دا خدا حافظ۔ ایہہ۔